دنیا تے کلیاں عابد نے، دنیا تے کلیاں عابد نے، دنیا تے کلیاں عابد نے، کٹیا زندان مصائب دا۔ دنیا تے کلیاں عابد نے، کٹیا زندان مصائب دا۔ لکھدا رہیا خون دے ہنجواں نال ہر روز قرآن مصائب دا۔ لکھدا رہیا خون دے ہنجواں نال ہر روز قرآن مصائب دا۔ ذاکر صاحب دیکھئے گا کہ جدو چادر سر تو قلم ہوئی، جدو چادر سر تو قلم ہوئی، ایدی پہلی آیت رقم ہوئی۔ جدو چادر سر تو قلم ہوئی، ایدی پہلی آیت رقم ہوئی، بڑی زیرہ زبدہ خاک شفا، پھر جا کے سورت ختم ہوئی۔ سجاد نے قیدی پھپیاں نو رکھیا عنوان مصائب۔ دنیا تے کلیاں عابد نے، کٹیا زندان مصائب دا۔ رش شام بازار چ چوکھا سی، دربار چ موت دا ہوکا سی۔ رش شام بازار چ چوکھا سی، دربار چ موت دا ہوکا سی۔ قرآن دے ساریاں پاریاں چوں اے ہو پارا سب تو اوکھا سی۔ موڑاں تے پیشیاں وچ مکیا سورہ رحمان مصائب دا۔ اور انا انزلنا بڑھ کے سر، انا انزلنا بڑھ کے سر، عباس ڈٹ گیا خواب اوپر، الحمد حسین کے چاروں کل، اکبر باکر اصغر اکبر، ہر بڑھ کے سورت توبہ دی، بڑیا مہمان مصائب دا۔ دنیا تے کلیاں عابد نے، کٹیا زندان مصائب دا۔ پر محمد